جی۔ بابا جی سائیں نواب دین سرکار رحمت اللہ علیہ، پنڈ مڑھ بھنگواں، تے اوہناں دے آستانے تے بیٹھ کے اج اوہناں دا عرس مبارک اے اور محفل ہیر وارث شاہ، دوست احباب بیٹھے نیں، سنا رہے آں۔ تو بابا جی وارث شاہ رحمت اللہ علیہ نے جیہڑی سرکار دی نعت لکھی حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی، اوہ سنا رہیا۔ حضور فرماندے نیں، واہ جی واہ۔ دوئی نعت رسول مقبول والی، جیہدے حق نزول لولاک کیتا۔ خاکی آکھ کے مرتبہ وڈا دتا۔ واہ جی واہ۔ تے سبھے خلق دے عیب تھیں پاک کیتا۔ سرور ہو کے انبیاء اولیاء دا، اگے حق دے آپ نوں خاک کیتا۔ کرے امتی امتی روز محشر، تے خوشی چھڈ کے جو غمناک کیتا۔ اللہ پاک قرآن پاک چ فرماندے نیں، "النبی اولیٰ بالمؤمنین من انفسہم"، کہ نبی مومناں دیاں جاناں توں وی زیادہ قریب نیں۔ صحیح اے۔ ایسی محبت امت دے نال، ایسی الفت، ایسا درد امت دا کہ دنیا تے آئے نیں تے ساری زندگی "رب ہب لی امتی، رب ہب لی امتی"، یا اللہ میری امت نوں بخش دے۔ اگر امتی نوں کنڈا وی چبھدا اے تے اوہدا درد محسوس کردے نیں۔ اور قیامت دے دن وی جدوں نفسا نفسی دا عالم ہوئے گا، حضور گناہگاراں دی شفاعت کرن گے اور ساریاں امتاں اکٹھیاں ہو کے آن کے سرکار دے قدماں چ ڈگن گیاں تے سرکار ساریاں دی شفاعت کرن گے تے اللہ پاک جیہڑا اوہ راضی ہوئے گا اور ساریاں دا بیڑا پار ہوئے گا۔ ایہہ گل دا ترجمہ حضور فرماندے پئے نیں بابا جی وارث شاہ رحمت اللہ علیہ۔ کرے امتی امتی روز محشر، ہو خوشی چھڈ کے جو غمناک کیتا۔ ہویا حق نوں شوق جد ملسن دا، تے ڈھویا نظر براق چالاک کیتا۔ تے سلام پیغام پہنچان تائیں، قاصد وحی سردار ملاک کیتا۔ جی۔ نبی اہل قریش وچ جرم پایا، تے خوشی خویش قبیلڑا ساک کیتا۔ شافی عاصیاں دا، حامی مجرماں دا، ہو اتے محرماں دا دردناک کیتا۔ بے شک۔ ہو مکے نور رسول دے چمک ماری، تے قلعہ محل نوشیرواں چاک کیتا، ایہہ وی معجزہ نبی کریم دا اے۔ نال انگلی چن دو ہاک کیتا۔ معراج رسول دا حق ہے جی، جوڑا نور دا پہن پوشاک کیتا۔ نبیاں ہورناں ترت معراج ہوئے، تے حضرت ونج معراج افلاک کیتا۔ ہو جتھے فہم ادراک دی پہنچ ناہی، نبی صاحب واقف اوتھوں تاک کیتا۔ وارث شاہ سب سر خزانیاں دے، ہو رب نبی نوں چا ہوشناک کیتا۔